اللہ دے نے اسی ایک فرشتے دیاں ڈیوٹیاں مقرر کر دیتیاں نے او دا کام جانا کڈنا ہے اور او دا کام ہی کوئی نہیں او آوندا ہے ماواں دیاں گوداں چوں کھیڑ دے بچے لے جاندا ہے او آوندا ہے نکے نکے بچیاں کو باپ کھو کے لے جاندا ہے او آوندا ہے چھوٹے چھوٹے بچیاں کو ماواں کھو کے لے جاندا ہے او آوندا ہے بھیناں کو پرا کھو کے لے جاندا ہے او آوندا ہے بڈھے باپیاں کولوں جوان پتر کھو کے لے جاندا ہے یاد رکھ اونوں کسے تے ترس نہیں آوندا وہ کسے دیاں ضرورتاں تے لوڑاں تے تھوڑا نہیں ویندا مولانا فرماندے نے اللہ اکبر کبیرہ موت نام ہے کہندے میرا تے جس گھر قدم ٹکاواں دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں رستم جے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے موسیٰ جے پیغمبر میں تھوں ایک پل مولت نہ پائی آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی اے شطرنج حیاتی والی تے لگ دیجے بہت پیاری اوے کھیڑ گئے نی لکھ ہزاراں تے اوڑک بازی ہاری دور گیا تے وچھڑ گیا دی تانگ نہیں دلاں تو جاندی ہتھی جنانو دفن کر لئیے تے مکیے آس دلاں دی قرآن کی کہہ رہی ہے فرمایا فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ ذرا قرآن والغور کیجئے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ فَلَوْلَا إِن كُنْتُمْ غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین اللہ دا قرآن سن لو جدو حلق چ جان پہنچ گئی ہے چار پائی دے دعا لئی سارے بیٹھے نے وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ سارے ویندے نے پے تے پتہ کی آندے نے ابا اسی کنو باپ کھوانگے کتے باپ آندہ ہے او جوان پترا ٹر چلیں تیریاں تے منو اجے لوڑیں بڑیاں سن تے بڑھے وارے تو ہی میری لاٹھی سن تے ٹر تو چلے ہیں واریاں میریاں سن عرشاں تو آواز ہوں دیئے بابا کون کسے دی واری دیندہ ہے یہ میرا قانون ہے کہ جوان پترا دیاں میتاں بڑھے پیوانو چکڑیاں ہی پہ جان دیاں آئیے ذرا غور کیجئے پہنا دیا نے ویرا پیار کون دے گا بیوی آندی ہے بچے ابو کنو کہن گے اے سارے ہی نا اپنیاں لوڑاں تے تھوڑا نوروں دینے پہ اوے دھیما پیاری تے باپ پیارا رو رو نیر بہاوے آکھن بول ابا ایک واری آکھن بول بچا ایک واری اج بولن تیرا پاوے ہن کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی مار مروڑ کے بن لے چلے اے رب دے سخت سپاہی اللہ نے جیڑی میں جان کڑی ہے نا اپنے ماں باپ نو کہہ واپس لٹا دین ڈاکٹر تے حکیم بلا لے جنہیں بابے نے جنہیں پیر نے سارے کٹھے کر لے ترجعونہا ان کنتم صادقین جیڑی جان میں کڑی ہے نا نو کہہ واپس ہی لٹا دین سمجھ بھی آن ڈئی جے کہ کوئی نہ کو ہوں تو کرو کوئی سبحان اللہ جزاک اللہ نہیں تے انہا لیلہ ہی پڑھی جاؤ کیونکہ وقت انہا لیلہ پڑھن دا ہے
توجہ ہے سارے دی؟ آؤ قرآن دا ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے کلا اذا بلغت التراقیا وقیل من راک. ایتھے پہنچی ہے نا جان, ایتھے کہندے نے ایتھوں راک رکیے وچوں, ایتھے کوئی دم کرن والا نہیں یار آن کے ساڈے پتر نو دم کر دے, ساڈے ابے نو دم کر دے, ساڈے بھرا نو دم کر دے. ہو سکدا موت دے شکنجے کولوں بچ جائے. ایتھے دم کرن والا نہیں کوئی رہندا. اللہ اکبر. وظن انہ الفراق والتفت الساق بالساق. اس طرح کرو ایدیاں پنڈلیاں ملا دے, لتاں سیدیاں کرو ایدیاں ہلان ڈے سارے پھڑ کے مروان ڈے. آندے نے بازو بھی پھڑو تے لتاں سیدیاں کرو, لتاں بالکل سیدیاں کر دیو, پیر پھڑو لتاں ہلاندا کیوں ہے؟ جنہاں واسطے حلال حرام دی تمیز نہیں کردا تینوں پھڑ کے مروان ڈے. اس طرح ہی ہے نا. والتفت الساق بالساق. تے ہن اپنی زبان چوں کی آندا ہے فلا صدق ولا صلی. نہ میں نماز پڑھی تے نہ صدقہ ہی کیتا. ہن کی نماز پڑھو مولوی جی ٹائم ہی کوئی نہیں نماز کی پڑھی ہے, ڈنگراں نوں پٹھے پانے ہوندے نے, کدی کھاد پانی ہوندی ہے, کدی پانی لانا ہوندا ہے, ٹائم کوئی نہیں ہے. ہن جس کام واسطے تینوں مینوں رب نے بھیجیا وہ واسطے ٹائم ہی کوئی نہیں. ہن جدو ایتھے انگوٹھا رکھیا نا موت دے فرشتے نے, ہن آندا فلا صدق ولا صلی. آقا فرماندے نے بے نمازی دی جان ایویں نکلدی ہے جویں مخمل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے لیر لیر ہو جاندا ہے. بے نمازی دی روح دے جسم چوں ایویں نکلدی ہے. یہ آندا ہے میں نماز نہیں پڑھی, میں صدقہ نہیں کیتا, رب تے چار لعنتاں پاندے جے. اولا لک فاولا ثم اولا لک فاولا. بے نمازہ تیرے تے لعنت ہوئے, لعنت ہوئے, پھر تیرے تے لعنت ہوئے. بے نمازی مر گیا ہے. پیر عبد القادر جیلانی رحمہ اللہ فرماندے نے بے نماز نو غسل نہ دیو, بے نماز نو کفن نہ دیو, بے نماز دی نماز جنازہ نہ پڑھاؤ, بے نماز نو مسلمانہ دے قبرستان چ دفن ہی نہ کرو. یہ بے نماز ہے نا. یہ دی روح جڑی ہے دے جسم چو بڑی اوکھی نکل دی ہے. چھڑ دے اڑیاں نماز پڑھیا کر. پیغمبر دے ایک صحابی نے سونے دے لوہے دے اوزار بناندے نے, لویا پٹھی چ گرم کر کے فل لال کر کے رکھے ہے, تھوڑا چکیا ہے, اس او دے اتے لگا ہے مارن. صحابی نے تھوڑا چکیا ہے, لوہے تے لگا ہے مارن. ادھروں آواز آئی اللہ اکبر اللہ اکبر. صحابی کول بیٹھا ہے, انہیں تھوڑا چکیا سی پیچھے ہی چھوڑ دیتا ہے. نال دا آندا یار تھوڑا چکیا سی ماریا کیوں نہیں ہوں. اندرا ادھروں آواز آ گئی ہے اللہ اکبر اللہ اکبر. پہ اللہ سب تو وڈا ہے, اگر میں تھوڑا مار دیندا پھر تھوڑا وڈا سی, رب وڈا نہیں سی. اللہ اکبر دی صدا مسیح تے بلند ہوئے, ائی مسجد اگوں دی لنگ جانے ہیں پہ ساڈا کم وڈا ہے, رب وڈا نہیں. وہ مؤذن تے کہہ رہا سب تو وڈا کون ہے؟ وہ بولو دے صحیح اللہ اکبر اللہ اکبر. تے اللہ دی وڈیائی اشہد اللہ الہ الا اللہ. میں دینا پیا گواہی اشہد ان محمد رسول اللہ. تے سچا نبی الہی حیا علی الصلاۃ دے مانی. آؤ طرف نمازاں حیا علی الفلاح دے مانی. آؤ خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دے مانی. نیند تھی بہتر صلاتاں, اوے قبری جا کے سوں لے آجے. بہت نے لمیاں راتاں اللہ اکبر اللہ اکبر. تے اللہ دی وڈیائی
الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی۔ اس واسطے مرن لگیاں کہنا ہی میں نماز نہیں پڑھی، زندگی چ نماز پڑھ لے۔ نمازی دی روح دے جسم چو ایویں نکل دیئے جویں آسانی دے نال مشک چو پانی نکل جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ وی آئی پی پروٹوکول نمازی نو دتا جاندا ہے، نال آواز آوندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ ادھروں روح نکل گئی ہے، اللہ اللہ اپنے پتر آندے نے اتھو حافظ دا پتہ کرو آن کے ساڑھے پیو نو نوائی دین، ساڑھے پیو تے 2 لوٹے پانی دے پا دین۔ اے جیڑیاں تو کڑیاں پائیاں نے ایوی لے جانیاں نے، بی بیو جیڑیاں چوڑیاں پائیاں جے لے جانیاں نے، نک دا کوکا تے والیاں وی کنا دیاں اتر جانیاں نے، تیرے کپڑے قیمتی نے کینچی نہ کٹ کے لائے جان گے، ہو کے مجبور آخر تختے تے پایا اے اتار لو کپڑے اے دے آخ سنایا اے۔ اوے کسے بھی دل اندر رحم نہیں آیا اے، پاڑن پوشاک تھاؤں تھائیں پھر دے کے گسل گل وچ کفنی چا پائی آ لے اوے ویرا تیری ای ہوئی کمائی آ چھڑ دیتا تینو اج پہنا تے پائی آ کسے بھی ساتھ دیتا نہیں۔ کوئی نال جاندہ جی بولو دے صحیح جاندہ ہے نا نہیں۔ منجی چوک لئیے قبرستان نو ٹور پہ بے نماز قبر چ جاندہ ہے، آسمان تو فرشتے ہوندے نے لوہے دیاں گرزانہ انہوں مار دے نے۔ آقا فرما دے نے بے نماز چیخو پکار کردہ قبر چ او دیاں چیخاں تھوڑے ڈنگر تے جانور سن دے نے، تسی نہیں سن دے۔ اگر تسی سن لو تسی اپنے مردے قبرستانہ چ دفن کرنے ہی چھڑ دے ہو۔ اس واسطے میرے بھائیو نمازی بن جاؤ، نمازی۔ بے نماز دے اتے 70 سپ، ایک روایت ہوندی ہے 99 سپ مسلط کر دیتے جاندے نے، ایک کٹ 100۔ وہ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ کدی سوچے ایتھے دنیا جو آنے اے جگ مٹھا دے اگلا کی نے ڈٹھا ویکھاں گے جدو اگے جائے ویکھی جائے گی جو ہوئے۔ بندیا اپنے آپ نو بندہ بنا رہا ہے، برت تینو کہ دنیا دے واپس آن نہیں دینا، تو بڑے ترلے لینے نے کری پھر پہ۔ وَلَوْ تَرَا إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ۔ یہ کہے گا سر سٹیا تو کہے گا اللہ ایک کری پھر منو واپس بھیجنا۔ رو رو آکھن دنیا اوپر تے بھیج ربا ایک واری، منیے قرآن رب سونے دا تے کریے تابعداری۔ حکم ہو سی ہن واپس دنیا اوپر واپس مول نہیں جانا، اس جہنم اندر مجرموں تھوڑا دائم ٹکانا۔ تسا ہمیشہ رہنا، کوئی انسان نہیں جنہوں جان دینا۔ قبر چ 99 سپ مسلط نے۔ بے نماز آندہ ہاں ہاں لا مر ربوں کا، بھئی تیرا رب کون ہے؟ آندہ ہاں ہاں لا ادری، منو نہیں پتا، میں کہڑے رب نو سجدے کردا رہا۔ پھر پوچھا من نبیوں کا ہاں لا ادری، ماں دینوں کا ہاں لا ادری،
اتو آواز آؤں دی ان کذب عبدی میرے بندے نے جھوٹ بکیا فافرشوہ من النار والبسوہ من النار وفتحوا له بابا الى النار ایدی قبر دے اندر جہنم دی آگ دا دروازہ کھول دیو جہنم دی آگ دا بسترے دی قبر چلا دیو جہنم دی آگ دا دروازہ دی قبر چ کھول دیو جہنم دی آگ دا اینو لباس پہنا دیو یہ آواز آ 99 سپ مسلط ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جانا بلکہ سنن ترمذی دی روایت ہے اگر قبر دا سپ قبر چو منہ باہر کٹ کے پھوک مار دے نا روئے زمین تے قیامت آ جائے تینو سبزہ کوئی نہ نظر آئے کجی فکر کی تھا جی نبی نے فرمایا کہ 99 سپ 70 سپ ایتھے عام بندہ کہنے میں تیرے بستر تے ڈیمو ویکھیا رات تے تو بستر ہی جھاڑدا رہی نے وہ کی ہویا کی ہے اے انہیں کیا ہی ڈیمو ویکھیا وہ تینوں غلط بھی کہہ سکتا ہے عام بندہ تینوں کہے میں تیرے بستر تے پھون ویکھیا یا ڈیمو ویکھیا تینوں نیندر نہیں پیندی تے پوری کائنات دا سچا ترین انسان کہے کہ تیری قبر چ 90 یا 99 سپ ہونے نہیں تے تینوں سویرے فجر ٹائم بستر تے نیندر کیویں پے جاندی ہے کیوں مسیتاں ساڈیاں ویلیاں نے نماز دے ٹائم نامور اسی اہل حدیث بھی ہاں پرانے اہل حدیث ہاں برے صغیر پاکو انچ اہل حدیث کینوں آندے ہیں پتہ ہے انڈیا دے اندر جڑا 5 ٹائم دا نمازی ہوندا ہے انہوں آندے ہیں اہل حدیث ہی جیڑی داڑھی سنت دے مطابق اہل حدیث ہے جڑا امانت چ خیانت نہیں سی کردا اہل حدیث ہے جڑا کسے دا حق نہیں ماردا اہل حدیث ہے جڑا گھٹ نہیں تولدا اہل حدیث ہے برے صغیر پاکو انڈیا دے اندر انہاں لوگاں نوں اہل حدیث سمجھیا جاندا سی تے ہن اہل حدیث کون ہے جڑا سب تو بڑا فراڈی ہے سب تو بڑے جھوٹ ماردا ہے لوکاں دے مال کھاندا ہے زمیناں تے قبضے کردا ہے آندا ہی کوئی نہیں اہل حدیث آ قیامت نوں بخشیا جانا مولویوں نے کہا تسی اہل حدیث ہو بخشے گئے او بھئی لیبل لان نہ ککھ نہیں بننا پیشاب بوتل چ پایا ہوتے شربت بزوری لکھیا ہوئے اندر پیشاب ہوئے وہ بزوری تے نہیں بن جاتا اندر بدعملی دا گند ہوئے اندر چوری ٹکیٹی دھوکھا بازی دا گند ہوئے اتنے لیبل اہل حدیث دا لا کے جنت لب جائے ورکا ہی پاڑ چھڑے میرے بھائی جب تک اپنے آپ نو بدلاں گے نہیں اس وقت تک کوئی انسان بھی اللہ دی عدالت کامیاب کیونکہ نماز ایک ایسا عمل ہے رب نے عدالت سامنے کھلار کے پہلا سوال تینوں نماز دا کرنا ہے اگر یہ جو پاس ہو گیا نا تو باقی پیپراں جو نمبر گھٹ بھی ہون گے پھر بھی تینوں اللہ تینوں رحمت دی چادر چی ہنگال کے اگے کر چھڑا تے جے نماز دے پیپر جو فیل سارے جو فیل کیوں بے نماز مشرک کے بے نماز کافر ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز پڑھو مشرک نہ بنو بے نماز مشرک بے نماز دا کوئی عمل اللہ دی عدالت سے قابل قبول نہیں جے یہ گل یاد رکھو ایک بندہ پورا سال مسیتے نہیں وڑدا 10 لاکھ دیاں قربانیاں کردا ہے میں 12 لاکھ دی 15 لاکھ دی سال مسیتے وڑیا کو نہیں اللہ نے مینوں تیریاں قربانیاں دی بھی لوڑ نہیں